اللہ پاک۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ واہ بھئی واہ۔ استاد جی، پھیرو ہتھ۔ ماشاءاللہ جی، کوئی کمی نہیں جی۔ اچھا۔ ہن اوہ کہندے ہوندے جے ایہنے کوئی نہ کم کیتا تے کسے دا حق رکھنا۔ ہاں۔ آہ متھے تے جیہڑا ڈنگھ جیہا پیندا، سیانے شکاری دسدے آ کہ ایہہ جس جانور نوں ہووے، اوہ چنگا ای نکلدا، ماڑا نہیں نکلدا۔ بختاں والا ہوندا۔ بختاں والا ہوندا، نصیباں والا ہوندا۔ السلام علیکم۔ سیانے کہندے بئی جگ دی ماں تے جہان دی ماسی۔ بئی جیہڑا کوئی رب نے کسے نوں کوئی گُر دتا ہووے، کوئی ہنر دتا ہووے، کوئی ایسا علم دتا ہووے نا، تے اوہ سارا جہان اوہنوں استاد، استاد، تے اوہ پورے جہان نال جڑیا رہندا۔ تے ایہہ بڑے بختاں دی گل آ، بڑے نصیباں دی گل آ۔ تے ایہہ گل میں کیوں کر رہیا بئی ساڈے کول اج دوئی واری استاد چھیرا، ساڈا بھراواں ورگے استاد، میرے وڈے بھرا بھا ستار گجر تے اسماعیل بھٹی، میں ساریاں دا شکر گزار ہاں۔ جی آیاں نوں، ست بسم اللہ، تہاڈا آنا سر متھے تے۔ تے ایہہ جیہڑا نا، ساریاں توں پہلاں تاں میں بھا ستار نوں نا جی اک مبارک دنا بئی ساڈے بھرا نے جی اک ویہڑا لیا، کپتان اوہدا نام آ۔ تے ہن تک جنیاں دوڑاں بھجائیاں تے رب نے اوہدے چ فتح دتی آ۔ تے ساڈے لاگے، ساڈے علاقے دی، جیہڑی علاقے دی دوڑ ہوندی، اوہدا سواد ای استاد جی وکھرا ہوندا، اوہدا وکھرا ہوندا۔ تے جدوں دوڑ ہو رہی سی نا، تے تیے کلے دے وچ کپتان نوں استاد شبیر بھجا رہے سی، تے تیے کلے چ ایہنے انگل کھڑی کرتی سی۔ آہ پھڑو جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھا جی، تہانوں بہت بہت ساڈے ساریاں ولوں تہانوں مبارک ہووے۔ خیر مبارک جی، کپتان۔ تہانوں مبارکاں جناب، کپتان تہاڈا۔ ہاں، کیوں جی، شوق سانجھا جی، ایداں ای۔ استاد نے اودھر گراؤنڈ چ وی جدوں جتیا نا، اودوں وی آکھیا، کہندا بئی توں جتیا۔ کیسی گل اے، ایہہ سانجھ دی گل آ نا۔ بالکل ایسے طرح ای۔ جدوں سدا بہار گروپ دے وچ اے، تے فیر سارا کجھ تیرا ای آ سرویا۔ واہ واہ۔ الحمدللہ۔ تے ایہہ بھا، ایہہ کنی کو عمر آ، کیہڑی نسل آ جیہڑا کپتان آ؟ ایہہ عمر ایہدی تقریباً دوندا 2.5 سال ہونی آ، 2.5 سال توں اتے ہوئے گی۔ ایتھے کی؟ ایتھے کی آ تے نسل ایہہ دھنی تے دیسی مکس آ۔ ہاں، دھنی تے دیسی۔ ہاں جی، ہاں جی۔ بھا، جیہڑے اگے تسی اینی دے ڈھگے رکھے آ، جی۔ تہاڈے کول اگے وی دھنی دا کوئی رہیا؟ دھنی دیسی مکس رہیا، بگی لت والا دھنی دیسی مکس۔ اچھا، اوہ وی دھنی دیسی مکس۔ رنگ تاں اوہدا دھنی والا ہے نہیں سی، ایہدا تاں رنگ وی دھنی والا سی نا۔ ہاں جی، اوہدا کالا رنگ سی۔ ہاں، ایہہ کپتان ساریاں نے دیکھیا ہے جی، ساڈی پچھلی فلم دے وچ جیہڑا ویہڑا جتیا سی کپتان، اوہ گراؤنڈ دے وچ، ایہہ اوس دی گل اسی کر۔ دوناں پاسے جی۔ اتے تھلے دوویں۔ دوناں پاسے بھجدا جی۔ ایتھے اتے بھجایا سی۔ ہاں جی۔ ہاں جی۔ تے اوس ویہڑے دے وچ تسی پچھلے ویہڑیاں نالوں کوئی نویں گل دیکھی ہووے؟ دیکھی۔ ہاں۔ استاد نا جنے وی ویہڑے سی، کتے پھڑنا پیندا سی ویہڑے نوں۔ ہاں، ہاں۔ تے مڑ کے جدوں چھڈدا سی تے اوہنوں چکدا سی۔ ہاں۔ فیر اوہ نکلدا سی۔ ہاں، ہاں۔ ایہنوں جتھے پھڑدا، ہاں، ہاں۔ جدوں چھڈدا، چکن توں بغیر سوایا ہو کے پیندا۔ چکنا نہیں پیندا۔ کیا بات۔ ہکنا نہیں سی پیندا۔ ہکنا نہیں پیندا۔ جاں ای چھڈنا رسا، اوتھے فیر سوایا ہو کے پینا ایہنے۔ واہ، واہ۔ ایہہ نہیں کہ مطلب کہ دوبارہ ہکنا پیا۔ اگلے بیل جیہڑے سی، اوہناں نوں ہکنا پیندا سی۔ ایہہ اوہ گل آ بئی جیہڑیاں نویاں آ رہیاں نا کاراں، اوہناں دے کلچ ہے نہیں۔ اوہ جتھے ٹھاہ چاہو اوتھے ٹھاہ کر دو۔ تے اوہ پرانے ڈھگیاں دے استاد کہندا بئی کلچ سی، بھا ستار کہندا بئی ایہدا کلچ ہے نہیں۔ ہاں جی، ایسے طرح ای الحمدللہ۔ پر ایس تے ای پیر رکھنا۔ ہاں جی، ہاں۔ تے مالک جی تندرستی دے، نواں ماڈل۔ رب دی ذات اوہنوں تندرستی دیوے تے ایداں ای اوہدی رونق بنی رہوے، ایداں ای رب فتح دیندا رہوے ساڈے بھرا نوں۔ آمین۔ اسماعیل صاحب، اسی تہاڈے شکر گزار ہاں، تسی خصوصی اج ساڈے کول جی خوشی، تہانوں پتہ وی جی اسی ویہڑا لیا تے خصوصی طور تے استاد شبیر، اسماعیل، بھا ستار سانوں مبارک وی دین آئے آ بئی جداں اگے گل کیتی اے بئی ایہہ سانجھا شوق اے، ایہناں دا ای ڈھگا تے دیکھ کے سانوں دسن گے بئی کداں دا ہے ویہڑا تے کداں دا نہیں۔ تے اسماعیل، تینوں کپتان دی اودن دوڑ کیویں دی لگی؟ ماشاءاللہ جی، بہت اچھی۔ ہاں۔ چنگا بولد۔ تے بلکہ اللہ دا شکر اے، جنیاں وی دوڑاں بھجے آں، ہاں، ہاں۔ اک دوڑ چ خراب ہو گیا سی، فائنل نہیں بھجایا۔ اچھا، اچھا۔ مسافر دے کھوہ ایتھے قلعیاں والے۔ تے اوتھے بھجایا نہیں فیر فائنل؟ ہاں، دو دفعہ نا بولد چھٹ گیا سی۔ اچھا۔ اس توں علاوہ جنیاں دوڑاں بھجے جی، نمبر لے کے آئے۔ شکر۔ اللہ تعالیٰ نے عزت دتی، شکر اوہدی۔ ہاں، تے اودن فیر ویکھیا سی للکراں وجدیاں۔ ہاں، میں بکرے بلاندے۔ جتھے تسی کھڑے سی، اوہدے پچھلے پاسے میں تے بھا کھڑے ساں۔ اسی استاد نوں تے میں لبھ لیا، تسی تے مینوں لبھے نہیں سی۔ اسی نہیں ہوئی ملاقات، تسی دا کوئی ایمرجنسی سی۔ اچھا، اچھا، اچھا۔ جس ٹائم تسی کہیا کہ اگیوں ہو کے اگوں ہو کے واپسی آنے، اودوں ہو گیا۔ اودوں 400-500 بندے نے تہانوں گھیریا ہویا سیگا، مبارکاں چل رہیاں سیگیاں۔ میں کہیا ساڈی گواہ ایتھے۔ شکر اے جی اللہ دا۔ اللہ نے بڑی عزت دتی جی، گھر دا میلہ سی، میلہ وی چنگا سی۔ ہاں، ہاں۔ جیہڑیاں سالانہ دوڑاں ہوندیاں نا جی، ہاں، ہاں۔ اوہ یاد رکھیاں جاندیاں نیں۔ اوداں دوڑاں تے بہت ہوندیاں نیں۔ ہاں، دوڑاں تاں ہوندیاں۔ جیہڑیاں میلیاں دیاں دوڑاں فیر سال بعد رپیٹ ہونیاں نیں۔ ہاں، ایہہ دو گلاں، ایہہ گل تہاڈی ٹھیک اے بھٹی صاحب، بئی اک میلے دی دوڑ تے اک علاقے دی دوڑ۔ ایہہ بندے نوں چیتے رہندی اے۔ مینوں بڑا چیتے آ کہ ایہہ میلے دی دوڑ اگے بگی لت آلا نا جتدا ہوندا۔ اوہ دو تن دفعہ۔ رب نے اوہی سہرا دوبارہ ساڈے بھرا دے سر تے رکھیا۔ اچھا استاد شبیر نال گل میں اودوں کرنی آ ہن جدوں پما ویہڑا چھڈ کے لیاوے۔ پمے، ویہڑا لے کے آئیں۔ آ جاؤ استاد جی۔ ایہہ نظام لوہار طرح تسیں گلماں نئیں بند کردے، ایہہ سٹائل آ۔ ایہہ تاں میں فیر اک لائے آ جی، پتا نئیں تہاڈے کول آنے نیں، ایہہ وی نئیں کدی لایا۔ آہو، ایہہ تاں جی اک لگا، نئیں تاں ایہہ وی نئیں لگا ہوندا۔ لو جی، میں پہلی واری ایہناں نوں ویہڑا دکھا رہیا اج، جدن دا لے کے آئے آں بھا استار نوں، استاد شبیر نوں، اسماعیل نوں۔ تے دیکھو جی ویہڑا۔ استاد جی، پھیرو ہتھ۔ بس، بس۔ کداں استاد جی، دیکھیا، تہانوں کداں لگیا؟ ماشاءاللہ جی، کوئی کمی نئیں جی۔ اچھا۔ ہن اوہ کہندے ہوندے جے ایہنے کوئی نہ کم کیتا تے کسے دا حق رکھنا۔ ہاں۔ محنت دا نا حق رکھنا جی، ہن کمی تاں کوئی نئیں۔ اچھا۔ اللہ دی رحمت نال ہر طرح پورا جی۔ ہاں۔ ایہہ نسل کیہڑی اے تے کداں؟ دیسی اے جی۔ ہاں۔ ہاں جی۔ جیہنوں حصاری کہندے آ تسیں۔ اچھا۔ نئیں، حصاری تاں بگے ساوے نئیں ہوندے؟ نئیں، نئیں، ایہہ اصل ساوا ہی بننا۔ ساوا ہی بننا، پکا ساوا نئیں۔ اصل دیسی بول۔ اصل دیسیاں دا رنگ ایہی اے۔ دیسی اے جی۔ یا پیلا یا ایہہ۔ اچھا، دیسیاں نوں حصاری کہندے جی؟ ہاں جی، ہاں جی۔ اسیں تاں کہندے حصاری سوری نئیں بھائی، دیسی آ۔ ایہنے گرمی جا کے اوہ ہو جانا ساوا۔ پچھیا نا جی۔ ہاں جی، آہ جیہڑے نیلے نا مور تھوڑے جیہے رہ جانے آ، باقی سفید جیہا ہو جانا ایہنے، ساوا ہو جانا۔ ہاں۔ گرمی جا کے۔ اچھا، اچھا۔ ہن ایہنے ہور نیلا ہونا۔ اچھا، سیالے چ نیلا ہوؤگا؟ سیالے نیلا ہوؤگا، گرمی چٹا ہوئے گا۔ رنگ فیر تاں شیش ناگ ہی بنو جی، اللہ دی۔ ہاں جی، ماشاءاللہ نا۔ ایں تر کے جائیں۔ ماشاءاللہ۔ استاد جی، تہاڈے پسند آیا اے؟ ماشاءاللہ جی، بہت اللہ۔ اچھا۔ بہت پسند اے جی۔ اس توں پہلاں انج بھجیا کدے؟ نئیں، ہن استاد مارن گے فرائی، استاد شبیر۔ نئیں، توں کہہ رہیا پرسوں کوئی دوڑ ہیگی تے اوتھے بھجانا۔ نئیں، نئیں، اوہ دوڑ نئیں، اوہ فرائی اے۔ فرائی اے۔ ہاں۔ اپنے طور تے۔ کیونکہ ایہہ جیہڑا نا ساڈے واسطے تاں ہن ایہہ ویہڑا آ، جیہڑے نویں بندے آ، انجان بندے آ۔ تے ایہہ ہن جیویں بھا ستار دیکھ رہیا یا شبیر دیکھ رہیا، اسماعیل، ایہناں دی نگاہ جیہڑی اے نا، اوہ ہور حساب دی آ۔ تاں میں ایہناں نوں مڑ مڑ کے پچھدا بئی بھا کوئی گل دس مینوں، لے پھڑ۔ ماشاءاللہ۔ ہاں۔ کیا بات اے سرویا صاحب۔ اچھا۔ الحمدللہ، ایہدے وچ کوئی ایسا نظام گن نئیں ہیگا جیہڑا دوڑن آلا نئیں۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں جی۔ اچھا۔ تقریباً جنیاں سیانیاں نے گلاں دسیاں نا، اوہ ساریاں ہی پوریاں ایہدے کول۔ اچھا، ماشاءاللہ۔ الحمدللہ۔ واہ، واہ، واہ۔ تے اگے تاں فیر مقدر تہانوں دسی اگے دی گل۔ اگے بھج تاں بلیتی وی جاندے آ جی۔ لیکن ایہنوں بندہ کٹ نئیں سکدا کسے گل توں۔ کسے گل دی کمی کوئی نئیں۔ کمی کوئی نئیں، ماشاءاللہ، ہر طرح پورا۔ آہ متھے تے جیہڑا ڈونگ جیہا پیندا، سیانے شکاری دسدے آ کہ ایہہ جس جانور نوں ہووے، اوہ چنگا ہی نکلدا، ماڑا نئیں نکلدا۔ بختاں آلا ہوندا۔ بختاں آلا ہوندا، نصیباں آلا ہوندا۔ ایہہ بھا منہ چوں کھیرا۔ کھیرا جی۔ ہاں جی، 18 مہینے دا جی۔ ہاں جی۔ 18 مہینے عمر اے تے بولد بنیا، ماشاءاللہ پورا وڈا بولد بننا ایہنے۔ ہاں۔ کوئی کمی نئیں ایہدے وچ۔ تے کھیرا ہی ایہہ کم کروگا۔ صحت جداں دی اے ماشاءاللہ، ایہہ کھیرا کم کروگا۔ مارو فرائی، فرائی توں بعد جیہڑی دوڑ آئی کتے چھڈ دیاں گے۔ واہ، واہ، واہ۔ آپے بھجیا تاں آپے 16 نوں بھج جاؤگا کول ہی۔ اچھا۔ ہاں جی، ایہنے کل نوں پرسوں نوں دس دینا۔ وج گئی نا چنگی، میں کی کرنا۔ پاڑی دوڑ اے میلے دی۔ ہاں جی بھائی، کی ہو گیا؟ اوتھے بھجا دیاں گے۔ اچھا۔ کوئی گل وی نئیں جی۔ واہ، فیر تاں ہاں، پاڑی وی میلہ آ گیا۔ میلہ آ گیا جی۔ میلہ آ گیا پاڑی والا جی۔ بھا پگ بنھ کے جایا کرنا دوڑ دیکھن۔ اوکے ہو گیا۔ اسیں تاں اگے دوڑ تے ویسے وی پگ تے ہوندے آں جی۔ ہاں۔ پگ لے کے جائی دی۔ اسیں تے پگاں والا گروپ مشہور آں اسیں۔ پگاں والا گروپ۔ ہاں جی، پگاں۔ واہ، واہ، واہ۔ سدا بہار گروپ سارے پگاں بنھ کے آؤندے نیں۔ بھا ستار نے جی پسند کریا، استاد شبیر نے پسند کریا تے اسماعیل نوں پچھدے آں۔ بھٹی صاحب، تہانوں کداں لگیا؟ ماشاءاللہ جی، بڑا پسند آیا۔ میں بلکہ اوتھے بیٹھا کہہ رہیا ساں پمے بھائی نوں۔ ہاں۔ میں کہیا ویہڑا تیرا اگلا وی سوہنا سی۔ ہاں، ہاں۔ لیکن فرق بڑا۔ اچھا۔ ہاں جی، بہت زیادہ۔ کیوں استاد جی؟ نئیں جی، ایہدے دیکھو نا، جیہڑے جوڑ ماشاءاللہ رب نے ایہنوں لائے آ، اوہ اپنے تھاں سی، لیکن ایہدے تے کمی کوئی نئیں۔ ہاں جی۔ بندہ آ کے کہہ نئیں سکدا کہ آہ چیز نئیں جیہڑا بندہ نند نئیں کرے گا، معاملہ تے اللہ دی ذات کول۔ آمد علی صاحب، کی حال چال اے؟ اللہ دا شکر جی، تسیں؟ تسیں وی پرانے بندے آ جی، شکاری بندے آ، تے کیویں لگیا ویہڑا جی؟ بہت چنگا جی ویہڑا۔ ہاں، ہاں۔ مینوں تاں بہت پسند آیا جی۔ شکر آ، شکر آ۔ اگانہہ نصیب نیں جی۔ اگے نصیب۔ ٹورو، رات طرح کرنا ایہنے، اودھروں لیا تے گھما کے ذرا۔ پورا جی ویہڑا۔ اوہ تک لے جا۔ ہیں؟ جدن بیٹھو گے اودن پتا لگو گا بئی کرنٹ ہے کہ نئیں سائیں دے ایتھے۔ اچھا جی، اک جمعے دا وی ٹائم ہو رہیا جی، تے مولوی بول پئے آ، تے استاد جی، کداں تور تور، پیر پور؟ بہت ٹھیک ماشاءاللہ جی۔ اچھا۔ ہر طرح کمی کوئی نہیں جی ایہنوں، اللہ دے حکم نال۔ انٹال صاحب، تسیں وی عینک لائی اے، میں کہیا تہانوں شاید بہتا دکھدا ہووے۔ پچھو، تسیں پچھو، دسدے آں جی۔ تسیں آپے دسو، تسیں کی دیکھیا؟ میں تاں ویہڑا ای دیکھیا جی، ماشاءاللہ سوہنا جی۔ باقی دیکھو، گل ایہہ آ نا، آپاں اک ای طرح دے شکاری آں۔ ہاں۔ باقی تاں اصل تاں ہیگے آ استاد۔ ٹھیک اے نا؟ ہاں، صحیح گل۔ بھائی ستار ہوری تے آپاں تاں ایہہ آ وی آپاں دیکھیا ماشاءاللہ بت چنگا، ٹھیک اے۔ باقی بھجن نسن چ وی امید آ وی کرنٹ جیویں دکھا رہیا اوہ، ہاں، ہاں۔ تے لج رکھوگا۔ ہاں، انشاءاللہ۔ تے باقی اللہ دے کم آ جی۔ باقی پمے نے تیاری کرانی اے ایہدی۔ ہاں جی۔ پما جی، مبارک ہووے بہت بہت تہانوں۔ استاداں نے پسند کریا جی، بہت ای مبارک اس گل دی۔ تے اوہ جیہڑی، آمین، آمین۔ اصل گل ایہہ آ۔ آمین نصیب۔ تے اوہ جیہڑی گل اگے بھا ستار نے کیتی اے جی، اوہ کہندے وی جیہڑا اگلا ویہڑا سی، ہاں جی، ہاں جی۔ اوہدے توں کہندے وادھو اے۔ وادھو ماشاءاللہ۔ ہیں؟ وادھو۔ ہاں، چلو۔ تے استاد شبیر نے کہیا جی ایہدی فرائی مار کے دیکھدے آں سویرے، پرسوں؟ پرسوں جی۔ پرسوں نوں فرائی ماراں گے جی۔ 12 نوں۔ تے اسیں اوہدے نال ای آہ ٹوٹا جوڑ کے تہاڈے تک پہنچاواں گے۔ تسیں فرائی وی دیکھ لیو، ویہڑا تاں تسیں دیکھ ای لیا۔ دیکھ ای لیا۔ تے باقی گلاں فیر اوتھے ہون گیاں۔ تے ہن جمعہ پڑھ لئیے، ہیں۔ جیوندے وسدے رہو۔ دب لو جی بٹن۔ السلام علیکم۔ سیانے کہندے وی یا مقدر یا نصیبی۔ اسیں تہانوں دسیا سی وی فرائی مارنی آ وی ایتوار نوں، اج ایتوار آ تے کم کار کردیاں نا تھوڑا جیہا لیٹ ہو گئے آں تے ویہڑے نوں تیار تیور کیتا تے ہن دعا کریو وی لے کے چلے آں گراؤنڈ دے وچ۔ ایتھے ڈالا کھلوتا، ڈالے دے وچ چڑھانے آں، چڑھا کے تاں فیر چلدے آں۔ چاچا دعا کریں بئی، سیانا بندہ۔ اللہ خیر کرے گا انشاءاللہ جی۔ ہاں۔ اج پہلا دن اے جی۔ خیر کروگا انشاءاللہ جی۔ محنت کریں انشاءاللہ، اللہ میاں خیر کروگا جی۔ اچھا۔ انشاءاللہ چنگا رزلٹ آؤگا جی۔ ہاں۔ اوہ جیہڑا پٹھیاں والا ڈھگا نہیں ساڈا، سویرے اوہ پوتر گیا۔ اچھا۔ ٹک دے وچ۔ ٹک جی پوتر گیا، ریڑھی سٹ تی تے جیہڑا نیڑے جاوے اوہنوں مارن جاوے۔ تے اوہنوں میں نا اگے پچھے میں روٹی دی برکی اوہنوں دیندا رہنا۔ میں روٹی لے کے گیا، میں پھڑیا جا کے۔ اچھا۔ ہور اوہنے بندہ ای کوئی نہیں لوے آن دتا۔ ٹھیک آ، اوپرا کر گیا؟ اوپرا نہیں کر گیا۔ بندہ کوئی نواں لے کے گیا نا، تے اوہنے سوٹی دکھا تی۔ اوہ ویہڑا جدن دا آیا سی، اوہنوں سوٹی نہیں دکھائی، پیار نال رکھیا، تاں اوہ پوتر گیا۔ تے چلو ہن آپاں ٹائم تھوڑا رہ گیا تے چلیے پہنچیے۔ ٹائم تاں ہے ای نہیں جی، ٹائم تاں بہتا تھوڑا رہ گیا جی۔ 10 وجے the time دتا سی اوہناں نوں وی تہاڈے کول اسیں گراؤنڈ چ پہنچاں گے۔ 10 سانوں ایتھے وج گئے جی۔ تے انشاءاللہ بس جی آہ ہن ٹورو جی، اللہ نوں یاد کرو جی، اللہ دے سپرد۔ ہاں۔ اوتھے جا کے فیر دیکھدے آں۔ ہاں، اوتھے جا کے دیکھدے آں۔ پیراں نوں مہندی لائی آ۔ ہاں جی۔ ہاں، آہ اتے کمبل نواں پایا۔ ویہڑا نواں، کمبل وی، ہر شے نویں۔ ہر شے نواں، ویہڑا جی نواں جی، فیر کمبل تاں نواں ای لیانا سی۔ ہاں۔ کمبل وی نواں لیاندا جی، مہندی وی نویں لیاندی جی ایتھوں جا کے۔ ہاں۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے رب خیر سکھ رکھے۔ ہاں جی۔ چار چھالاں ہن چنگیاں مار جے۔ جیہڑا استاد شبیر آ نا، ہاں جی، ہاں جی۔ تے اوہ نا اوہدے پاس کیتیاں پاس ہونا۔ جے چھالاں اوہنے پاس کرتیاں نا، ہاں جی، ہاں جی، فیر پاس آ۔ ہاں، اسوار، ہاں جی۔ اصل کہانی تاں ہوندی آ سرائے صاحب اسوار دی۔ اسوار دی۔ ہاں، جدوں اسوار پاس کردا نا کسے ڈنگر نوں، فیر اوہ ڈنگر پاس آ۔ ہاں، سیانے کہندے وی سونا کڈھائی دے اوٹے نہیں رہندا۔ جے استاداں نے پاس کرتا، فیر ای سر تے آ۔ ہاں، انشاءاللہ۔ ہاں، رب خیر سکھ رکھے۔ چلو جی، ہن تہانوں اوہدے تے ٹرک تے چڑھدا دکھاندے۔ آ جا، موہرے چلدے، موہرے۔ چل۔ لو جی، اوہ فرائی دے بہانے دے نال نا، فرائی دے بہانے نوں اج پما وی نہاتا تے اج چاچا بوٹا وی نہاتا۔ ایہناں نے اج کپڑا لیڑا بدلیا۔ خیر ہووے میرا پت، خیر ہووے۔ تے میں تاں نہاتا کوئی نہیں، کیوں میں کہیا وی کم آ کے وی کرنا سی نالے۔ نہیں، نہیں، توں تاں کم کار والا بندہ ہویا۔ نہیں، میں اوہ ویہڑے دے رولے نوں پے گیا، ایہہ ڈھگا پوتر گیا ساڈا، اللہ دے سپرد جی۔ ماشاءاللہ، چڑھ گیا جی۔ کرو ڈالا بند کرو۔ رب خیر سکھ رکھے۔ نیانیاں نوں وی بڑا چاء چڑھیا اے، سانوں وی بڑا چاء چڑھیا اے۔ اونج ایہہ دھڑکو لگا، رب دی ذات کامیاب کر دے۔ اللہ خیر کروگا۔ ہاں، دھڑکو کاہدا؟ کامیاب اللہ کرے۔ چڑھ جا، چڑھو اتے۔ اسیں پہنچ گئے آں جی گراؤنڈ دے وچ۔ ایہہ گراؤنڈ آ 91 تے 92 دے گبھے کر کے آ۔ تے ویہڑا پہنچ گیا، اسیں لاہن لگے آں۔ ایتھے تاں ایداں جداں میلہ لگیا۔ ایہہ جیہڑی فرائیاں آ نا، جوڑ بندے آ وی کیہڑا ڈھگا کیہڑے دے نال ٹھیک رہوگا۔ سوار آئے ہوئے آ تے اوہ ساڈے آن توں پہلاں خبرے کس ٹائم دیاں فرائیاں وج رہیاں تے ہن وی وج رہیاں۔ 10 وجے دے۔ ہاں، دھپ چڑھ گئی، ہجے وی خاصیاں پئیاں۔ پورا میلہ لگا جی ایتھے، جوڑ توڑ لا رہے بندے۔ تے اسیں ہن ویہڑا لہوا کے نا، تے اسیں گانہہ چلدے آں۔ ایہہ نا جی فرائیاں دا وی نمبر لگدا، پہلی اوہدی یعنی کہ بکنگ ہوندی باقاعدہ۔ اچھا جی۔ ایہہ نہیں ہے وی اینے واہ، مطلب، کیونکہ پورے علاقے دے لوک گڈیاں چ لے کے آئے ہوئے نا، دیکھو۔ ہاں۔ تے اوہ نمبر باقاعدہ لگدا کہ پہلاں کیہدا نمبر آ، فیر دوآ تے ہن اس توں پہلاں، اپنے توں پہلاں اک ہور پارٹی آ جیہڑی ایتھے آ، اس توں بعد۔ ایہہ جیویں ڈاکٹر پرچی۔ ڈاکٹر دی پرچی اے، جیویں گراؤنڈ دی پرچی اے۔ ایہہ ڈاکٹر دی پرچی اے جی، ایہہ مریض چیک ہو رہے آ۔ اپنا تاں نمبر لگیا۔ ایہہ سواراں دی عزت MBBS جنی اے، خبرے اس توں بہتی ہووے۔ ہاں جی، ہاں جی۔ MBBS تاں اک جگہ اے، ہر پاسے ایہناں دی۔ آہو، MBBS دی تاں اک تھاں ٹکانا ہوندا، ایہہ تاں ہر گراؤنڈ، ہر میلے آ۔ بندے علاقیاں دوسریاں چوں صرف فرائی دیکھن وی آندے۔ فرائی دیکھن آندے، بلے بلے بلے۔ ایہہ تاں وڈے سرجن دے برابر آ جی۔ تے چلو جی، ہن آپاں اک واری چلدے آں، ویہڑا لے گیا چھاویں پما، تے آپاں گانہہ چلدے آں۔ آ جاؤ۔ ایہہ فرائی چل رہی جی، ہن کیہڑی کیہڑی چلی فرائی؟ ایہہ ساوا زیالہ جا رہیا جی۔ اچھا، اچھا۔ اوہدے پچھے لاکھا قمر والا اپنا، کجوانی والا۔ ہاں، ہاں، ہاں۔ چاچے سلیم دا۔ ٹھیک آ۔ آہ ویہڑا بادشاہ ہیگا 478 توں۔ ماشاءاللہ۔ آہ چینا شہریاں والا جی۔ اچھا، ماشاءاللہ۔ جنہاں نے بابو لیلپوریا نئیں، پچھے۔ ہاں، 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 ہاں۔ 23.5 لکھ دا ڈوگراں کول بھجن ڈیا، اودوں جتیا سی اپنے بھا والے نوں۔ ہاں، ہاں، ہاں۔ اوہ اس گھروں گیا سی چینے والے نوں۔ واہ بئی واہ۔ ہاں جی۔ تے ایہہ تاں پورا میلہ لگیا ایتھے اج۔ پورا میلہ جی، ایہہ چار چار بول جاندے نیں، دو کو چھڈ لیندے نیں، دو پچھے کھڑے ہوندے نیں، اوہ وی مگر ای چھڈ دیندے نیں۔ اچھا۔ ہاں جی۔ ایتھے جوڑ توڑ بنوگا وی کیہڑا کیہدے نال پورا اے۔ ہاں جی، جیہڑے فیر چنگے بھجے آپس میں، اوہ فیر گانہہ ٹورنامنٹ تے وی بھجا دین گے، میلے تے وی۔ تے جیہڑے نہ بھجے، اوہناں دا کوئی جوڑ توڑ اگے پچھے ہو جائے گا۔ ہاں، تے سوار آئے ہوئے ایتھے؟ ہاں جی، استاد۔ اوئے، اپنا ویہڑا وی آ گیا اوئے۔ اوہ اپنا کھلوتا۔ ہاں۔ ہاں۔ استاد شبیر آیا، استاد ذوالفقار آیا، جپھی۔ اچھا۔ تے استاد غلام حسین۔ ہاں، استاد غلام حسین وی آیا۔ جینٹلی وی آئے سارے؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، سارے استاد۔ یار۔ وعلیکم السلام۔ لو جی، ویہڑا۔ ساڈا ویہڑا آ رہیا۔ اپنا وی آ گیا۔ عاطف بھائی، کداں جی؟ پورا لاڑا بن کے آ رہیا جی، مہندی موہندی۔ اودھر ایدھر نوں آ رہیا اے۔ پچھے پچھے اوتھوں چھڈی جانے پنڈی والیاں طرح۔ پنڈی والیاں دا ایداں کم مکدا۔ اوئے آ جاؤ، ایتھے بہنے چھاویں۔ ہن۔ اچھا۔ خیر ہووے، خیر ہووے۔ جی، پما جی آ گیا، ماشاءاللہ۔ ہاں، ماشاءاللہ۔ جیوندا وسدا رہے۔ اللہ تعالیٰ۔ استاد جی، کوئی سانوں وی ماڑا جیہا دسیو وی کی ایہہ کیہڑا ویہڑا نال لگے تورن؟ ہن؟ ہاں۔ اپنے نال تاں جوڑدے، ست آئے آ، جیہڑا کہنا اوہ جوڑ لینا۔ نہیں، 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 تہانوں چنگا پتہ جی کیہڑا، تہانوں پتہ وی کیہڑا۔ دو فرائیاں لان لگے جی، جیہڑا کوئی بچہ صاف ستھرا بھجا اوہ جوڑاں گے۔ اچھا، ماشاءاللہ، ٹھیک، ٹھیک آ۔ اجے دو لانیاں۔ اچھا، اوہناں توں بعد نا فیر جیہڑا سلیکٹ کراں گے وی کیہڑا ایہدے تھلے جوڑ۔ ٹھیک آ، دھپ چڑھ رہی جی، تسیں بھجاؤ جا کے۔ ہاں۔ ہاں۔ تسیں ہن اودھر چلے آ؟ ہاں جی۔ چلو جاؤ فیر۔ لا لیندے جی، فیر تہانوں دسدے آں جدوں۔ ٹھیک آ، آن لگے دس کے جاواں گے۔ ہاں، فیر گل بہہ کے کردے آں جی۔ جیوندے وسدے رہو۔ لاکھے دی کیا بات۔ ہاں۔ ایہہ اتے اسماعیل کیہڑا، تھلے کیہڑا؟ اپر جی بھئی عاطف والا چینا۔ اچھا، ماشاءاللہ۔ تھلے ضیاء والا ویہڑا، 78 والا۔ اچھا، واہ جی واہ، سوہنے ویہڑے آ رہے جی۔ ہاں، بڑے تیز بھجے۔ ہاں۔ ہاں، لگ کے آ رہے جی سول تے۔ واہ بھئی واہ۔ ایہہ بڑے تیز بھجے نیں۔ ہاں، تیز بھجے۔ خیر ہووے، خیر ہووے استاد جی، خیر ہووے۔ ہاں۔ ویہڑا جی ضیاء والا تھلے وی بھج گیا ماشاءاللہ۔ واہ بھئی واہ، بڑی سوہنی جوگ بھجی اے۔ اج دوسری دفعہ تھلے چھڈیا۔ ایہہ بائی the چینا۔ بھائی عاطف۔ ہاں، عاطف صاحب۔ مبارک ہووے جی، بہت سوہنی فرائی وجی، بہت بہت سوہنی۔ ہاں جی۔ اگلیاں نالوں تیز آ۔ ہاں جی، تیز اے۔ ہاں، ہجے اک دو ہیگی، اس توں بعد ساڈا نمبر آ۔ دب لو جی بٹن۔ اچھا جی، بھا ستار وی آ گیا تے اودھروں ساڈی واری وی آ گئی۔ بھا جی، جی آیاں نوں۔ بسم اللہ جی۔ ہاں جی، تے اسیں ساڈی فرائی دکھاؤ جی، اودھر دکھاؤ۔ تے پچھلا جی دیکھ رہے آ تسیں، تے آہ اگلا ویہڑا، اسماعیل دس۔ بھا ستار والا جی۔ ماشاءاللہ، بھا ستار دا نکا ویہڑا۔ ہاں جی، ایہہ غازی آباد توں لیاندا سی جی، 20 چ۔ اچھا، ایہہ دوویں غازی آباد دی فیر؟ ہاں جی، ہاں جی، اللہ دے حکم نال۔ آہ دیکھیں ویہڑے نوں نگاہ مار ذرا کو۔ اچھا۔ ماشاءاللہ۔ ایہہ مونہہ چوں کیویں؟ ایہہ وی دوندا۔ ایہہ دوندا جی۔ اچھا، ایہہ دوندا۔ کھیرا۔ ایہہ وی دیسی اے بول۔ ایہہ وی بولداں دا بچہ۔ ماشاءاللہ۔ چلو، اللہ خیر کرے جی۔ ایہہ بھجوگا جی اپنے والے نال۔ ایہہ دوندا تے اوہ اپنے والا کھیرا۔ ماشاءاللہ۔ ایہہ فیر جیہڑا ایداں فرق نہیں ہوندا جی، جیویں اوہ ہن وڈا ویہڑا، وڈی چھال آ اوہدی، ایہدی ہجے چھال نکی آ۔ ایہہ جدوں چھالاں مارنیاں، پتہ نہیں ایہنے وڈیاں ماری جانیاں وا۔ اچھا۔ ایہہ کوئی بات نہیں۔ ہاں۔ اوہ منڈے دا ناں کی آ؟ احمد۔ احمد جی۔ احمد، ایداں ایداں کر دے۔ ایہہ احمد دا ویہڑا جی دوآ۔ چلو، اللہ خیر رکھے۔ اوتھے پہنچدے آں جی، پہنچ کے فیر جدوں چھڈدے آں نا، فیر گل بات ہوندی۔ ویہڑے جی جڑ گئے آں، اللہ کرے۔ تے اک واری استاد نے تتے کر کے جوڑے آ، نتھاں نتھاں سدھیاں کر رہے آں۔ تے اتے بہن لگے آں۔ اللہ پاک خیر سلامتی۔ ہاں، خیری سلامتی آ جان جی، سدھے آ جان خیری سلامتی۔ تے اسیں فلم بنا رہے آں، اک بندہ مگر آ، اک اتے جہاز اڈ رہیا، ساریاں اکٹھیاں کر کے اسیں تہاڈے تک پہنچاواں گے بئی ویہڑا دا تہانوں دکھ جاوے بئی بھجیا کیویں دا۔ ہاں، تیاری چ آ جی، تیاری چ آ۔ دکھاندے رہیو جی، استاد بہہ گیا جی اتے۔ پائلٹ بہہ گئے۔ ہاں، پائلٹ ای ہوندا بھائی ایہہ۔ اللہ پاک دی۔ ہاں۔ پروٹوکول چیک کر ویہڑیاں دا کہ 10 کو بندے ہونے جیہڑے قابو۔ ہاں، کوئی مگر ہوندے، کوئی اگے ہوندے۔ اللہ پاک دی، اللہ پاک۔ خیر ہووے، چل ہو گئی اے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک دی۔ ماشاءاللہ۔ اللہ پاک دی۔ اللہ پاک دی۔ یا اللہ تیرا شکر اے، ماشاءاللہ۔ اللہ پاک دی سپرد، اللہ پاک دی سپرد۔ سبحان اللہ۔ اللہ پاک دی سپرد، اللہ پاک دی سپرد، اللہ پاک دی۔ ہاں۔ اللہ پاک دی سپرد، اللہ پاک دی سپرد، اللہ پاک دی سپرد، اللہ پاک دی۔ واہ، واہ بھئی واہ۔ اللہ پاک دی سپرد۔ واہ بھئی واہ۔ اگے بندہ ای کوئی نئیں اپنا، میں کہندا سارے ای ایدھر آ گئے۔ بگی۔ لو جی سرکار، دو تن فرائیاں۔ ہاں۔ ایسے وچھے نال ای مار دینیاں۔ اچھا جی۔ دو تن فرائیاں۔ ہاں ہاں ہاں۔ جی، ایہناں the performance. اچھا، ہن تسیں دسو بھا بئی اوہ کیویں؟ ماشاءاللہ جی، بہت سوہنا بھجیا، بہت ای سوہنا بھجیا۔ ہاں۔ وچھو اوہ فیر دوندا سی، اوہ کھیرا سی، اوہ بھجیا وی دوسری فرائی آ۔ ایہہ اگے فرائیاں ایہنے کافی ماریاں وا ساوے دوسرے نے۔ ساتھ صحیح فیر وی۔ ماشاءاللہ، بہت سوہنے بھج گیا جی۔ اللہ پاک کامیاب کرے گا۔ گانہہ انشاءاللہ ہور فرائیاں ماراں گے ایہناں دیاں، اللہ دے حکم نال۔ ماشاءاللہ۔ جی وعلیکم۔ احمد صاحب مبارک ہووے، بڑے سوہنے بھج کے آئے جی۔ آہ دوآ ویہڑا جی جیہڑا میں تہانوں دسیا، ساوا احمد دا سی۔ ایہدے نال آپاں، بھا کہندا ایہدے نال پھیرنا، ہور پھیراں گے۔ ہاں، پھیردے رہاں گے ایہدے نال۔ جیوندے وسدے رہو جی۔ رویں ہو جان گے، پھر کے سوہنے۔ ہاں ہاں۔ مگروں تسیں دیکھیا کیویں ٹھا ٹھو کریا؟ بڑا ٹھا کیتا ماشاءاللہ جی۔ اچھا، سو دوواں نے؟ بڑا ٹھا ہویا ماشاءاللہ جی۔ اچھا، چلو اللہ کامیاب۔ ماموں کھڑے آ، بھٹی صاحب کھڑے۔ ہاں، ایہہ تاں استاد بندہ۔ تسیں درمیان چ کھڑے دیکھ رہے او۔ ہاں۔ تہانوں زیادہ، اسیں تے چل کروا کے پچھے دھدل ای ہو جاندی اے۔ دا بچہ ماشاءاللہ بہت چنگا۔ نئیں، بھا دا۔ خیر کرے جی۔ آؤ جی۔ ہاں، پما جی مبارک ہووے۔ ہاں، بڑا سوہنا دوڑ کے آ۔ ہاں۔ آ جی ربو میرے بھرا آ گئے، عدنان صاحب جی تے عروفہ بائی، ایہناں نے جیہڑا ویہڑا اسیں لیا نا کرتارپور دے وچوں، کرتارپور پنڈ دا نام آ، لاگے ای اے دوسوپورہ۔ تے اوہ سہرا میرے بھرا عدنان نوں تے عروفے نوں جاندا، ایہناں نے سانوں تحفہ لبھ کے دیا جی ایہہ، تے رب کامیاب کرے۔ تے ہن تسیں تاں مگر سی نا، اسیں اگوں دیکھیا، بڑا سوہنا بھج گیا۔ ماشاءاللہ، بہترین جی۔ ہاں۔ اچھا وی سوہنا بھج گیا ماشاءاللہ۔ اچھا۔ زبردست ٹھا۔ ہاں۔ چلو، باقی استاد چھیرے نوں پچھدے آں۔ انشاءاللہ۔ جیوندے وسدے رہو جی۔ ایہہ سانجھا شوق اے جی۔ ہاں، ساریاں دی دعاواں لینیاں چاہیدیاں۔ لو جی، ساڈا استاداں ورگا بھرا جی، استاد شبیر عرف چھیرا۔ بسم اللہ جی۔ جی ٹھیک اے۔ استاد جی، اسیں نا، تسیں تاں اگے فیر رجھے رہے وچ، اسیں کھڑے سی، اسیں کہیا استاداں نوں پچھدے آں بئی گل، بھا توں میں پچھ لئی۔ پچھ لئی؟ ہاں، دس دتی بھا ہن۔ ہاں، ہاں۔ نئیں جی، جیہڑی تسیں دسنی، اوہ نئیں اسیں دسی۔ بھا نے اپنی دسی اے، تسیں اپنی دسنی۔ بچہ نا اجے جولا دا نئیں پکا۔ ہاں۔ مندا جولے نوں، کدی مار لئی، کدی ہٹ گیا۔ اوہ گل اے۔ پھڑ کے نئیں پکا ہو کے نئیں دوڑدا، نواں آ۔ میں دسیا، میں کہیا جی ایہدے نال ای فرائیاں تن چار مارو ایہدیاں۔ فرائیاں وجن، ریڑھے چ جڑے۔ بھائی جی، اودھروں وی آرڈر آ گیا موسم دا وی، اک واری اوہ سارے اچھا جی، آؤ جی۔ ٹھیک اے نا؟ نال نال ترے چلو، ڈرون چ بن جوگی نا، اوہ وی ایدھروں وی دوآ ہے۔ واہ بھئی واہ۔ ہاں جی۔ ہاں ہاں۔ ایہہ ریڑھے چ ہونا جی پکا، ایہہ خون اے، آہ پٹھے جیہڑے نیں دھون دے، ایہہ جنّے مریا نا خون، جولا نئیں پھڑنا ایہنے۔ اچھا اچھا، ایہہ تاں فیر کہہ لو اجے پورا ہل ای نئیں۔ ہل ای نئیں ہیگا۔ ہاں۔ ایہہ جناب ہوراں نوں بیل میرا لجانا پینا۔ ٹھیک اے۔ 10 دن اوتھے، 15 دن ریڑھے جوڑنا پینا، فیر جا کے رواں کم۔ فیر ہونا جی ایہہ چیز۔ اچھا، استاد جی، میں گل ایہہ پچھدا بئی اوہ چلو اوہ تاں ٹھیک آ بئی اجے جولا مناندا، اجے کھلا نئیں پیا۔ تے اونج نئیں ماڑا۔ اونج دسو۔ نئیں، اونج ٹھیک اے۔ اونج ٹھیک اے، کمی کوتاہی کوئی نئیں گی۔ ہاں، دلیری۔ نیت ٹھیک اے، دلیری۔ پوری اے، دلیر اے ہر طرح۔ اچھا اچھا۔ جے اگر اوداں دی گل ہوندی فیر سر لے جانا سی۔ ہاں۔ فیر نئیں سی۔ چلو استاد شبیر نے جی وچھا پاس کرتا۔ تے میرا مل ای مڑیا۔ جدوں استاداں نے کہہ تا نا بئی ٹھیک آ۔ ہن بچہ حقدار ہو گیا لنگر کھان دا۔ کھان دا، واہ بھئی واہ۔ آپاں ہو گئے حقدار کھلان دے۔ کھلان دے۔ اللہ دی رحمت۔ تے ایہہ جی استاد جی مبارک ہووے جی تہانوں بڑی بڑی ایہہ وی۔ ہاں جی۔ تے ایہہ تہاڈا ای اے جی اوہ وی۔ ہاں جی۔ تے بھا بڑی مہربانی تسیں ایہہ میرے کر کے جی، اسماعیل آ، سمندری توں بھا ستار، ساریاں نے میرے کر کے جی اینا سفر کیتا، ویہڑا وی لے کے آئے تے استاداں نوں وی تکلیف دتی۔ تے ایہہ پر شکر آ بئی محنت مڑ آئی۔ استاداں نے کہیا بئی ایہہ پاس آ تے رب نے چاہیا۔ احمد، ہاں، احمد میرا بھرا جی، خصوصی ایہنوں میں فرمائش کیتی سی بئی ویہڑا لے کے آئیں، فرائی مارنی اے۔ تے ایہدا ویہڑا اونج سیانا اے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ کاریگر سیانا بندہ۔ ایہہ وی سیانا۔ ہاں۔ تے استاد جی، بس تہاڈی دعاواں دی لوڑ آ۔ تے ہن جدوں کہوو گے فیر فرائی مار لاں گے۔ ہاں جی، ایہنوں نا ریڑھے چ پھیرنا۔ پھیردے رہاں گے۔ ہاں جی، اج ایہنے کلھا بنیا نا، کلھے توں بغیر کچھ نہیں۔ ہن مہینہ پورا، 15-20 دن ریڑھے چ پھرے۔ پھرے۔ فیر جا کے گل بندی۔ ہاں۔ سیانے کہندے آ بئی زور لانا اوہ جاندا جیہنوں کلھا پیا ہووے۔ کلھا پیا۔ ہاں۔ ایہنوں کلھا نہیں۔ کلھا نہ پیا۔ چلو جی۔ اچھا، اچھا۔ ایہہ منڈے دا دسیو جی۔ استاداں دے۔ اچھا۔ ایہہ چھوٹے استاد آ جی اپنے۔ واہ بئی واہ، ایہہ استاد شبیر نے پہلی واری کوئی شاگرد بنایا جی۔ ایہہ منڈے دا دسیو جی ماڑا جیہا۔ ہاں جی، ایہہ 478 توں آ جی۔ عتیق ناں جی۔ عتیق۔ ہاں جی۔ تے ایہہ وی ایہہ تاں جی اج صرف تہاڈا خاص، نہیں تاں ایہناں کول مرانی سی فرائی۔ اچھا۔ میں کہیا جی تسیں کہنا بئی استاد نے پہلے دن ای کرے۔ میرا شوق سی۔ ساڈے تے چیک کرن لگ پئے شاگرد بنا۔ میں کہیا بئی ہتھ اس واسطے۔ ہاں جی۔ نہیں جی، ساڈا تاں، سانوں تاں صحیح پچھو نا، ایہی بڑا چاء بئی ساڈا ویہڑے دی فرائی استاد شبیر نے ماری۔ ایہہ گل ای بڑی ہوندی۔ تے ہن دھپ چ کھلوتے آں جی، تے اسیں سارے تہاڈا نہیں ایہہ رہ گیا سرکار، ایہہ ساڈا ای آ، ساڈا تہاڈا ختم کرو سرویا صاحب، ایہہ چنگی گل نہیں۔ میرا تیرا نہیں جی ہیگا ایہہ۔ ہن ایہہ تہاڈا ساڈا نہ وچ رہوے۔ صحیح گل اے، ایہہ گل ٹھیک آ۔ ایہہ گل بھا نے ٹھیک کیتی آ۔ ایہہ جی، ایہہ ساڈا تہاڈا نہیں اے۔ ایہہ شوق سانجھے آ۔ دعاواں چ یاد رکھیو۔ ایہہ رات دے چاء چڑھے جی، سرویا صاحب نال وچھا بھجانا جی۔ اچھا، ماشاءاللہ۔ منڈے سانبھدے جی۔ واہ واہ۔ ہور پت؟ اچھا، آہ منڈے کھلوتے جی سارے۔ ایہہ احمد۔ ہاں، اچھا، اچھا۔ بھانجے آ جی سارے۔ ماشاءاللہ۔ ایہہ لوے منڈے جی آئے اوتھوں خصوصی طور تے فرائی دیکھن واسطے تے مارن واسطے۔ تے ہن دھپے کھلوتے آں، استاد وی تھک گئے آں، کوئی پانی پونی پیانے آں۔ دب لو جی بٹن۔ دعاواں چ یاد رکھیو جی، جے رب نے چاہیا تے چھیتی کسے میدان چ ٹکردے آں۔ انشاءاللہ۔